کیتیاں نی، او دل بال گئی اے لکھ کنجریاں نوں۔ او تے کدی دلوں محبوب نہ او تھیندی۔ سب دوستاں نوں السلام علیکم۔ اج تہاڈی خدمت وچ اسی وارث شاہ دا کجھ حصہ پیش کر رہے ہاں۔ سہتی تے جوگی دے سوال جواب نیں۔ پہلاں سہتی کوئی گلاں کیتیاں تے فیر جوگی جواب دیندا۔ تے کس طرح بھئی شاعر لکھدا اے، جیہڑیاں لین اڈاریاں ایہہ نال بازاں تے او بلبلاں تھک او مریندیاں نی، اوہناں ہرنیاں دی او عمر ہو چکی۔ او تے پانی شیر دی جو جو ایہہ پیندیاں۔ تے او ڈیناں جان کباب ہوئیاں، تے جیہڑیاں بیڑیاں نال او کھہندیاں نی، او کواریاں جان بئی خراب ہوئیاں۔ او تے جیہڑیاں گبھرواں نال کھڈیندیاں۔ تے جوگا اک دن پکڑ نچوڑ ہوسن، او ان پنے لہو جو نت پیندیاں نی، او دل بال گئی اے لکھ کنجریاں نوں۔ او تے کدی دلوں محبوب نہ او تھیندی۔ تے تھوڑیاں کرن سہاگ دیاں ایہہ او آساں، تے جیہڑیاں دھاڑویاں نال او منگیندیاں نی، اک دن پکڑیاں جاوسن وئی او حاکماں تے۔ او تے پرائی سیج جو نت چڑھیندیاں۔ تے اک دن گڑا وساوسن ایہہ او گھٹاں، تے ہتھاں جوڑ جو نت ایہہ گرجیندیاں نی، اک دن پھیرسن آہر بئی او کوڑے۔ او تے کڑاں جنہاں دیاں نت سنیندیاں۔ کہندی اے، وچ جٹاں جیہڑیاں پیا، آہ وال جیہڑے جوگی نے رکھے سن، جٹاں جیہڑیاں پیا توں وکھاونا ایں، ہن اگ دے وچ او سڑیندیاں نی، میرا آکھیا توں وے تحقیق جانی۔ او تے ٹنگاں تیریاں ہن بئی بنھیندیاں نی۔ تے آپ پج بے عقل ہیں اوئے عام خاوے، تے تے گلاں سچیاں نہیں او سمجھیندیاں آ نی، جنساں اپنے اپنے او جوہر دسن۔ او تے جدوں اکھڑی گھت چھڑیندیاں۔ تے قول فقر دا حکم ہے اے سچ بولن، گلاں گندیاں جیبھ او ترکیندیاں آ نی، وارث شاہ جو لکھیاں پئی توڑ دیاں۔ او تے کدوں کسے توں مولوں مٹیندیاں۔